کلاس کما او محفل کما رسول عربی صلی اللہ علیہ وسلم نے ایک دن صحابہ جا کے بیٹھے نا تے نبی کریم علیہ السلام نے فرمایا صحابہ مینوں تہاڈی دنیا وچ تین چیزاں پسند نے اے نہیں فرمایا مینوں اپنی دنیا چ فرمایا مینوں تہاڈی دنیا چ نبی کریم نے دسیا کہ میرے اس دنیا نہ رشتہ ہی کوئی نہیں میرا اس دنیا نال رشتہ ہی کوئی نہیں گرامی قدر حضرات کون ہے دیوالی صلی اللہ علیہ وسلم نے دنیا نہ رشتہ رکھیا کوئی نہیں آپ نے اس بات سے فرمایا میں تو ہاڑی دنیا وچ تین چیزاں پسند نے پہلی کیڑی السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ امید کرتا ہوں میرے سارے دوست سب آپ ٹھیک ہوں گے اللہ آپ سب کو سلامت رکھے یار اگر اسی طرح اچھی ویڈیو دیکھنا چاہتے ہو تو مہربانی کرو میرے چینل کو لائک اور سبسکرائب کا بٹن ضرور دبا دو اللہ آپ سب کو سلامت رکھے اور کمنٹ نہ انگلی دکھتی ہے اور نہ ہی کوئی پیسے لگتے ہیں تو مہربانی کرو یار اللہ آپ سب کو سلامت رکھے الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین الصلاۃ والسلام علی قائد الغر المحجلین وآلہ الطیبین الطاہرین واصحابہ اجمعین اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم واصبر نفسك مع الذين يدعون ربهم بالغداة والعشي يدعون ربهم بالغداة والعشي يريدون وجهه قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما بلند آواز نال سب پڑھیے صلاۃ و سلام علیک یا سیدی یا رسول اللہ وعلا آلک و اصحابک یا سیدی یا حبیب اللہ صلاۃ و سلام علیک یا سیدی یا شفیع المذنبین وعلا آلک و اصحابک یا سیدی یا رحمت للعالمین اللہ رب العزت دی حمد و ثنا درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا شافع روز جزا نبی کرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبہ محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وبارک وسلم بعد عزیز القدر حاضرین کرام السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ اللہ رب العزت بے شمار شکر اور اس مالک کائنات بے شمار احسان کہ رسول عربی صلی اللہ علیہ وسلم دے دین متین دی خدمت واسطے اور حضور اکرم صلی اللہ علیہ وسلم دے دین پاک دی تبلیغ دے واسطے یورپ دے چاند دے دورے تمہیں الحمدللہ حضور علیہ السلام دے محبت دا درس دے کے واپس آگیا اور ایک مرتبہ پھر اللہ کریم نے توڑیاں چمکدار پیشانیاں دی زیارت میں نوتا کی تھی
نبی کریم علیہ الصلوۃ والسلام دا صدقہ اللہ ساری سارے دی حاضری قبول اور مستجاب فرمائے تو جتنی محبتاں دا اظہار کیتا اللہ کریم اپنی بارگاہ اقدس جو دا بہترین اجر عطا فرمائے گرامی قدر حضرات میں ہمیشہ کہنا کہ وہ سیانے لوگ کہتے ہیں کہ چنگیاں دے لڑ لگیاں میری چولی پھول پہ ساریاں عزتاں حضور علیہ السلام دے نام دی وجہ تو نے حضور علیہ السلام دے ذکر پاک دی وجہ تو نے ورنہ ومنوں کو پوچھے تیری اوقات کی یہ تو بس اتنی ہے کہ خاص جنہ قدر نہ میرا تے میرے صاحب نو بڑے آئیں میں گلیاں دا روڑا کوڑا تے محل چڑھایا سائیاں بس گل اتنی ہے کہ صاحب نو بڑے آئیں قرآن مجید فرقان حمیدی بڑی معروف ہے کہ مبارکہ دا جوز تلاوت کرنے دا شرف حاصل کیتا اس آیت مبارکہ رب تعالیٰ نے ارشاد فرمایا وَاسْبِرْ نَفْسَكَ فرمایا محبوب کریم علیہ السلام اپنی جان مبارک نو اپنے نفس نو اپنے آپ نو صبر دے نال اللہ فرماتا وَاسْبِرْ نَفْسَكَ اپنے نفس نو اپنی جان نو صبر دے نال رکھو مع الذین فرمایا انہاں دے نال یدعون ربہم بالغداۃ والعشی فرمایا جڑے دن بھی اللہ نو پکار دینے تے رات بھی اپنے رب نو پکار دینے یریدون وجہا فرمایا انہاں دا کوئی ارادہ نہیں وہ صرف اپنے رب دی رضا چاہتے گرامی قدر حضرات اس آیت مبارکہ دا مفہوم ہے کہ اللہ نے فرمایا محبوب آج جڑے تہاڈے دروازے تے بلال حبشی حضرت ابو ہریرہ حضرت صہیب رومی حضرت سلمان فارسی ورگے غریب صحابہ ہر وقت بیٹھے رہندے نا اللہ فرماتا سونیا اپنے وقت جو وقت نکال کے نا وَاسْبِرْ نَفْسَكَ فرمایا کہ اپنی جان و صبر اچھ ڈال کے سونیا ذرا اینا کل بھی بیٹھے کرو وَاسْبِرْ نَفْسَكَ مَعَ الَّذِينَ يَدْعُونَ رَبَّهُمْ بِالْغَدَاةِ وَالْعَشِيِّ اللہ نے فرمایا ذرا اینا کو لا کے بیٹھا کرو جڑے دن تے رات رب دا ذکر کر دے رہندے یریدون وجہا فرمایا انہاں دا کوئی ارادہ نہیں وہ صرف رب دی رضا چاہتے ہیں نبی کریم علیہ السلام نے جدو کفار مکہ نو اعلان نبوت سنایا تے توحید وال بلایا تو نہ اکھیا کہ اسی چودھریاں تے اسی انہاں غریباں چ آ کے نہیں بیٹھنا اے محمد اپنے بوئے تو بلال نو اٹھاؤ نا ابو ہریرہ نو اٹھاؤ نا اے فلاں نو اٹھاؤ نا اے غریباں نو اٹھاؤ نا انہاں غلاماں نو اٹھاؤ اسی چودھری آ کے بیٹھیے پھر اسی تہاڈی گل سنا گے جے اسی اسلام قبول کر لیا تے ساڈے ویکھو ویکھی پھر بڑے لوگ کلمہ پڑھن گے مگر پہلے نہ غریباں نو تے اٹھاؤ نا ذرا اپنے دروازے تو اللہ فرمایا محبوبہ نا او آمن یا نہ آمن بلال نہیں اٹھنا چاہیے اللہ فرمایا سونیا اینا غریباں نو نہ اٹھاویں ماہیا اللہ فرمایا وَاسْبِرْ نَفْسَكَ مَعَ الَّذِينَ يَدْعُونَ رَبَّهُمْ بِالْغَدَاةِ وَالْعَشِيِّ اللہ نے فرمایا سونیا انہاں نو اٹھانا نہیں بلکہ آپ انہاں چاہ کے بیٹھو انہاں چاہ کے بیٹھو کملی والے نہ بھی دل کردہ ہوئے وقت نہ بھی ہوئے اللہ فرمایا وَاسْبِرْ نَفْسَكَ اپنی جان صبر چ ڈال کے نا پھر بھی تھوڑا وقت انہاں نو دیا کرو انہاں وچ آ کے بیٹھیا کرو نوجوانوں کیسا منظر ہوئے گا جدو میرے آقا دی محفل سجدی ہوئے گی صحابہ بیٹھے ہون گے میرے نبی نے فرمایا الصحابی کن نجوم حضور نے فرمایا میرے صحابہ ستاریاں دی طرح نے اچھا جے صحابہ ستاریاں دی طرح نے تے وچ کملی والے تے چن بن کے بندے ہون گے نا وہ کیسی محفل ہوئے گی جدو حضور چاند دی طرح صحابہ ستاریاں دی طرح میرے آقا علیہ السلام دی حسین محفل سجدی ہوئے گی وہ محفل جدہ رب قرآن جو ذکر فرماوے کہ اللہ فرمادا سونیا وَاسْبِرْ نَفْسَكَ مَعَ الَّذِينَ يَدْعُونَ رَبَّهُمْ بِالْغَدَاةِ وَالْعَشِيِّ يُرِيدُونَ وَجْهَهُ اللہ فرمائے سونیا اس محفل چ بیٹھو نا آ جڑی غریباں دی آ جڑی مسکیناں دی آ جڑے تہاڈے غلام غریباں دی محفل ہے ذرا آ کے بیٹھو نا ہن اچھا سبحان اللہ فرماؤ میں تقریر دا آغاز کراں بھائی انج نہیں میں یورپ چو کے آیا تے میں اتھے بھی سبحان اللہ الحمدللہ بڑی کروا کے آیا پر جڑی سبحان اللہ پاکستانیاں دی ہے نا بھائی اپنا بھی تنادت ابھی ہاتھ چکے نہیں اچھی سبحان اللہ فرما مدینے تک آواز جاوے
تھوڑا اور زور لگاؤ. میں کو تقریباً 20 دن بعد آیا, 20 دن بعد تے انہی سبحان اللہ تساں کو جوڑ کے رکھی ہوئے گی نا, ساری میں نو دے دیو, میں نال لے جاوا. میں چکوال جانا ہے, آیا میں ٹوبہ ٹیک سنگر گوجرے تو 2 تقریر کر کے آ رہا, ہن میں چکوال جانا ہے. تو میری انہی سبحان اللہ دیو پچھلے میری تھکاوٹ اتر جاوے تے رات تک میرا گزارا ہو جاوے. نوجوانوں دانا کھینجے پیش کرنا ہے, جات ترجمہ جے کرنا ہو کرنا ہو کرنا ہو کرنا ہو. کتنے رنگین تیری محفل کے نظارے ہوں گے, کتنے رنگین تیری محفل کے نظارے ہوں گے, کتنے رنگین تیری محفل کے نظارے ہوں گے, جب تیرے گرد تیرے یار پیارے ہوں گے, جب تیرے گرد تیرے یار پیارے ہوں گے. کیسی محفل ہوے گی, حضور چاند بن کے بیٹھے. حالانکہ چاند سے تشبیہ دینا یہ بھی کوئی انصاف ہے بھئی, چاند سے تشبیہ دینا یہ بھی کوئی انصاف ہے. چاند کے چہرے پہ داغ ہے, مدنی کا چہرہ صاف ہے. حالانکہ چاند نہ تشبیہ نہیں, مگر صحابہ چکے تشبیہات دیتے سنا. کوئی کہتا سی کہ ان شمس تجری فی وجہ ہی, حضور دا چہرہ انسی جو میں سورج محمد مطمئن چے چمک دا سی. کوئی کہتا تلوار دی دھار دی طرح, کوئی کسے چیز نہ تشبیہ دیتا. تو گرامی قدر حضرات, صحابی کن نجوم, صحابہ ستارے نبی پاک وچ چاند بن کے بیٹھ دینے. آج میرا دل کردہ میں ایک حضور دی محفل دا ذکر کرا. وہ محفل جڑی حضور صحابہ نہ سجا دے. کون ہے دے بالی صلی اللہ علیہ وسلم صحابہ کے بار دی آکے نا تے محفل چھ کدے بیٹھنا. وہ صحابہ جڑے ہر ویلے نبی پاک دے دروازے تے بیٹھے رہتے. اللہ نے بھی فرمایا محبوب ذرا آکے نہ کل بیٹھے کرو نا, انہاں دی دل جوئی ہو جائے. نبی پاک صلی اللہ علیہ وسلم حجرے پاکی چ نکلے تے آکے صحابہ دی محفل چ بیٹھ گئے. ہن نبی کریم علیہ الصلوۃ والسلام دی تبلیغ دا, حضور دی تعلیم دے بندہ انداز اپنا سی نا. یاد رکھیے دنیا دے اندر تعلیم دے 3 انداز معروف مشہور نے. پہلا طریقہ اے ہے کہ استاد پڑھ دے تے شاگرد سن دے. تسی سکول کالج یونیورسٹی مدارس وچ ویکھ دیو, استاد سبق پڑھ دے شاگرد سن کے سکھدے نے. ایک طریقہ. دوسرا طریقہ استاد دا سمجھاون دا اے ہوندا ہے کہ شاگرد پڑھ دے استاد سن دے. استاد پھر بچے دی غلطیاں نکال دے, بچے نو اے بھی سکھاون دا ایک انداز ہے. تیسرا معروف طریقہ جڑا تعلیم دا دنیا دے اندر, تینی معروف طریقے نے, یا استاد پڑھ دے شاگرد سن دے, یا شاگرد پڑھ دے استاد سن دے. اور تیسرا طریقہ اے وے کہ بچے آپس سے تکرار کر دے, ڈیبیٹ کر دے. اے دے نال بھی انسان دی تعلیم دا آغاز کیتا جاندا ہے. یعنی کہ تکرار کرنا مدارس وچ آج بھی رات نو بچے جدو مطالعہ کر دے نے تو رات نو تکرار کیتی جاندی ہے. یہ 3 طریقے نے اس کائنات دے اندر تعلیم حاصل کرتے. کون ہے بالی صلی اللہ علیہ وسلم اپنے صحابہ نے ہن تعلیم کیویں دے دتی. آؤ میں نبی پاک صلی اللہ علیہ وسلم دی کلاس گواں او محفل گواں. رسول عربی صلی اللہ علیہ وسلم نے ایک دن صحابہ جا کے بیٹھے نا تے نبی کریم علیہ السلام نے فرمایا صحابہ مینوں تہاڈی دنیا وچ 3 چیزاں پسند نے. اے نہیں فرمایا مینوں اپنی دنیا چ, فرمایا مینوں تہاڈی دنیا چ. نبی کریم نے دسیا کہ میرے اس دنیا نہ رشتہ ہی کوئی نہیں, میرا اس دنیا نال رشتہ ہی کوئی نہیں. گرامی قدر حضرات کون ہے بالی صلی اللہ علیہ وسلم نے دنیا نہ رشتہ رکھیا کوئی نہیں. آپ نے اس بات سے فرمایا مینوں تہاڈی دنیا وچ 3 چیزاں پسند نے. پہلی کیڑی کون ہے بالی صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا مینوں اس رب دی دنیا وچ تہاڈی دنیا وچ خوشبو پسند ہے. کیڑی
اج میری تقریر دا عنوان ہے یہ تقریر پتہ نہیں ہن کتنے جمعے چل رہی ہیں میں محفل دا ذکر سناواں لگا نبی پاک دی دا او محفل جی دے چ حضور خطاب کر رہے صحابہ سن رہے ہیں انداز تعلیم دیکھو کولینت والی نے فرمایا صحابہ مینوں تہاڈی دنیا دے اندر تین چیزاں پسند نے کولینت والی نے فرمایا پہلی خوشبو بڑی پسند ہے نوجوانوں میرے نبی کریم علیہ السلام نے خوشبو آپ بھی بڑی پسند ہے نبی کریم علیہ السلام کے جسم اقدر دی خوشبو ایسی ہے کہ صحابہ فرما دے لیں کملی والے جدوں مدینے دی گلی چ گزر دے سانو نبی پاک نو ڈھونڈن دی لوڑ ہی نہیں پیندی جڑی گلی چ کملی والے گزر جاندے نے اس گلی چ 8 دن خوشبو محمدیاں ہوندیاں اس گلی چ 8 دن خوشبو نبی پاک دی آندیاں خوشبو میرے نبی نو اتنی پسند ہے حضور آپ بھی خوشبو لگاندے نے عطر لگاندے نے بڑی پریت دے نال خوشبو لگاندے اج تک اہل اسلام خوشبو لگا رہے میں اس واسطے بھی یہ عرض کرن لگا جب جمعہ پڑھنا ہو تو لباس سونا پہن کے سادہ ہوئے مگر ہوئے صاف ستھرا ایک خوشبو لگا کے آیا کرو نبی پاک دی سنت سمجھ کے غسل کر کے سنت سمجھ کے لباس خوبصورت صاف ستھرا پہن کے ایک خوشبو لگا کے نبی پاک دی سنت سمجھ کے آیا کرو نبی پاک نے فرمایا تہاڈی دنیا وچ مینوں 3 چیزاں پسند نے تے جڑی پہلی پسند ہے او کی ہے ہولا بولو سبحان اللہ یار دا یار بھی یار ہوندا حسن یار دا یار بھی یار ہوندا ہے سچی دس جڑی نبی پاک نو پسند ہے جے تینوں حضور نال پیارے پھر تینوں بھی پسند ہونی چاہیے بھئی یار دی حدیثاں تے کرنی ہے نا اج میں یار دی حدیثاں سناوا لگا میں یار دی پسند سناوا لگا میرے آقا نے فرمایا پہلی منو چیز خوشبو پسند ہے امت نو دسیا کہ خوشبو لگانی ہے جمعہ پڑھنا ہو نا تو خوشبو لگا کے آیا کرو مومن دی نشانی ہے وہ بدبودار نہیں ہوتا پاک ہوتا ہے مومن پاک ہوتا ہے اللہ نے ارشاد فرمایا ان اللہ یحب التوابین و یحب المتطہرین اللہ فرماتا اللہ آپ بھی پاک ہے او پاک چیزاں پسند فرماندا ہے پاک چیزاں تے پاک لوگاں نو پسند کر دے مومن کو بدبو پسینے دی نہیں آنی چاہیے مومن صاف ستھرا ہوے او دے کول خوشبو آوے او دے کردار جو بھی خوشبو آوے تو دے لباس وچ بھی خوشبو آوے مومن دے قریب کوئی بیٹھ جاوے تو دے کردار جو بھی خوشبو آوے او دی ہنسی او دی مسکراہٹ جو خوشبو آوے او دے کردار تو دے اخلاق دی بھی خوشبو آوے او ظاہر دا بھی پاک ہوے تے باطن دا بھی پاک ہوے میاں محمد بخش نے دا ترجمہ فرمایا سنی ماں دا پتر بولے سبحان اللہ تھوڑا اور زور لگا کے بولو سبحان اللہ عرب کری رحمت اللہ علیہ فرما دے چنگے بندے دی چنگے بندے دی صحبت یارو جیویں دکان اتارا سودا پاویں خرید نہ کریے لے آن ہزاراں اے سودا پاویں خرید نہ کریے لے آن ہزاراں نہیں سمجھ آئی تے میں آسان کر دے بابے دوئیں وزیرہ باتوں دے ہر محفل سن دے 20 دن بعد آیا تے بیگ لو پہلی تقریر کرن آیا تو پہلی چیز آگے نے ماشاءاللہ اللہ تعالیٰ انہ دیا بزرگیہ سلامت رکھے اور برکات عطا فرمائے نبی کریم علیہ السلام دے دیوانے ہوں میاں صاحب فرما دے چنگے بندے دی صحبت یارو جی میں دکان اتاراں آپ فرما دے چنگے بندے دے قریب بیٹھنا انج سمجھ جی میں اتر دی دکان تے بیٹھ گئے ہیں آپ فرما دے سودا پاویں خرید نہ کریے لے آن ہزاراں
فرماتے نے چنگے بندے کو بیٹھنا بھی اے مثال ہے جی تو عطر دی دکان تے بیٹھ جاویں تے عطر بھاویں نہ بھی خریدیں تے خوشبو تے ہونی تو انسان مومن جڑا ہوئے وہ دے کردار دی بھی خوشبو ہونی چاہیے وہ دے ظاہر بھی خوشبودار ہونا چاہیے کہ مومن دا باطن بھی خوشبودار ہونا چاہیے کہ آپ فرماتے نے برے بندے دی صحبت یارو جویں دکان لوہاراں کپڑے پاویں کنج بئیے چنگاں پہن ہزاراں تے برے بندے دی صحبت او دے قریب بیٹھنا انجی سمجھو کہ اپنے کپڑے جتنے بھی کنج کے بیٹھو آپ فرماتے نے پھر بھی کوئی نہ کوئی چنگیاڑی تے جسم تے پہ ہی جاندی ہے کپڑے پھر بھی ساڑی جاندے نے تو لہذا مومن خوشبودار ہونا چاہیے نبی پاک نے فرمایا تو ہاڈی دنیا وچ مینوں جڑی سب تو زیادہ چیز پسند ہے وہ خوشبو ہے نوجوانوں نبی کریم کو لینیاں خوشبوئیں ہوندیاں نبی کریم علیہ السلام دوپہر ویلے حضرت ام سلیم دے گھر جاندے نے حضرت انس بن مالک دے گھر جاندے نے جا کے نبی کریم کے چمڑے دے بستر تے لیٹ جاندے نے حضور دے جسم مبارک جو پسینہ نہیں کردا اس چمڑے دے بستر وچ آوندا ہے نبی کریم علیہ السلام دا پسینہ مبارک حضرت ام سلیم ایک شیشی دے اندر اکٹھا کر لیندیاں نے ایک دن سرکار نے ویکھ کے فرمایا ام سلیم ایک ہی کر رہی ہوں عرض کر دی یا رسول اللہ تو آجا پسینہ مبارک کٹھا بھی کرنی ہو میرے کریم نے فرمایا پسینے نو کی کرو گے عرض کر دیا کملی والے تو آجا پسینہ میں عطر وچ ملاو لینی ہو پورے مدینے وچ مہکا میرے گھر وچ جاندیاں مدینے چ مہکا میرے گھر چ جاندیاں لے عرض کیتی سونیا عطر تے اگے ہی خوشبودار ہوندا ہے پر جدوں میں تہاڈا پسینہ وچ ڈالنی ہاں نا وہ اور خوشبودار ہو جاندہ ہے سارے مدینے چوں جڑی سب تو چنگی خوشبو ہے نا وہ میرے گھر میں چوں مل دیئے وہ ماں انج دی ہوئے تے پتر کنج دا حضرت انس بن مالک اسے ماں دے بیٹے سن آپ نے آخری ویلے وصیت کی تھی فرمایا جدو میں دنیا تو ٹر جاواں تے میرے کفن خوشبو او لگایا جدے وچ میرے نبی دا پسینہ مبارک ہے واہ مدینے دے تاجدارا گرامی قدر حضرات سرکار دا جسم مبارک کتنا خوشبودار ہے میرے آقا نے فرمایا میں خوشبو پسند ہے حضور دیکھ صحابی سن حضرت عتبہ رضی اللہ تعالیٰ عنہ انہاں دیاں 4 بیویاں سن کنیاں ایک نہیں مان ہوندی انہاں دیاں 4 سن کوارے نو تے نہیں پتہ تے جڑے شادی شدہ ہوتے سمجھ گئے ہو گئے انہاں دیاں 4 سن حضرت عتبہ رضی اللہ تعالیٰ عنہ دی بیوی جنہ دا نام حضرت ام عاصم رضی اللہ تعالیٰ عنہ آپ فرما دیا کہ چونکہ 4 بیویاں سن تے ساریاں ایک دوسرے دیاں سوتن ہر بیوی تا دل کردہ سی کہ جدو شوہر گھر آوے نا تے سارے تو پہلے میرے والا آوے توجہ میرے والا کرے پیار میرا زیادہ کرے اس غرض دے نال عورتاں 4 بیویاں اپنے جسم نو اپنے لباس نو خوشبو لگا دیا میں روایات پڑھیا کہ مدینے چ کمائی وڈیری خوشبو پہ چنا دیئے کہ حضرت عتبہ دیا بیویاں علیحدہ ایک دوسری تو چھپ کے نا اس مائی نو پیسے زیادہ دے دیا نے کہ میرے واسطے خوشبو سارے تو چنگی لگے چاروں بیویاں پیسے خرچ کر کے تے بڑے مہنگے عطر منگوا دیا تے لگا دیا نے اپنے اپنے جسم نو مگر جو ہی حضرت عتبہ گھر آندے نا چاروں بیویاں کہہ دیا نے کہ ساڑی خوشبو ختم ہو جاندی ہے تے ہر پاسے حضرت عتبہ دی خوشبو پھیل جاندی ہے ایک بیوی نے دوسرے نے آکھیا نہیں میں تے اس مائی نو بڑے پیسے دیتے بڑی مہنگی عطر تے خوشبو لگائی پر میری خوشبو جدو حضرت عتبہ اندر تے ختم ہو جاندی وہ دوسری بول کے کہنے لگی میں بھی بڑے پیسے تیسری آگی انہیں آکھے ماں بھی تے چوتھی آگی میں بھی چاروں بیویاں نے آج مشورہ کیتا کہ حضرت عتبہ جدو گھر آمان گئے تو انہوں نے پوچھا گے تو سی کیڑا عطر لگا دیو تو سی جدو گھر آن دیو تے ساڑی سارے دی خوشبوئی ختم ہو جاتی ہے آکے دی خوشبوئی سانو تو ساسی او خوشبو مگوا کے لگائیے چاروں بیویاں بیٹھ گئی حضرت عتبہ رضی اللہ تعالیٰ عنہ آئے تے ساریاں بیویاں چوہاں نے عرض کی حضور اسی بڑے بڑے مہنگے عطر استعمال کیتے مگر جدو تسی آن دیو تسی پتہ
پتہ نہیں کیڑا عطر لگا کے آندے ساڑی خوشبو ہی ختم ہو جاندی ہے ہر پاسے تو ہاڑی خوشبو پھیل جاندی ہے حالانکہ اسی دیکھنی ہے کہ تسی اپنی داڑھی مبارک نو صرف تیل لگاندے ہو خوشبو لگاندے تو کدے ویکھیا بھی نہیں پھر اے خوشبو کتھوں آ رہی عطر کیڑا ہے ہن سنیے حضرت عتبہ نے اپنی بیویوں نے آکھیا میں عطر کدے لگایا نہیں خوشبو کدے لگائی نہیں عرض کر دیا نے سرکار خوشبو کتھوں آندی ہے آپ نے فرمایا میں بچپن دے اندر بیمار ہو گیا میرے جسم تے دانے نکلے پھنسیاں پھوڑے چھالے نکلے آئے میرے ابا جاؤ نے میں انگلی نہ لگا کہ نبی کریم دیوار کے جلے گئی عرض کی تھی کملی والی آؤ میرے پتر دے جسم تے دانے نکلے پھنسیاں بن گئی آؤ نبی کریم نے فرمایا اپنے کپڑے اتار کے میرے سامنے بیٹھے جاؤ فرماتے نے میں اپنا ستر ڈانپ کے کپڑے اتار کے نبی کریم دے سامنے بیٹھ گیا سرکار نے کچھ پڑھ کے اپنے ہتھاں دے اتے پھونک لگائی میرے آقا نے اپنی تھیلیاں اپنے ہاتھ میرے جسم تے پھیرے فرماتے نے چھالیاں دا تے ادو ہی آرام آ گیا یار دے ہتھاں دیاں خوشبوواں اج بھی نہیں جاندیاں محمد دے ہتھاں دی خوشبو ہی نہیں پہ جاندی واہ مدینے دے تاجدارہ تیری خوشبو تو صدقے نوجوانوں ایڈا پاک میرے نبی دا وجود ایڈا متحر میرے نبی دا وجود ایڈا پاکیزہ میرے نبی دا وجود اتنا خوشبودار میرے نبی دا وجود کہ صحابہ فرما دینے اگر حضور چل دیاں کسے بچے دے سر تے پیار دے دے سنا تے 8 دن او بچہ دوسرے بچے چو منفرد نظر آندا سی کیونکہ او دیاں زلفاں چو محمد دی خوشبو آندی رہتی سی اتنی خوشبودار میرے نبی دا جسم پاک تے حضور نو خوشبو پسندے باوجود کہ میرے نبی دا جسم اتنا خوشبودار ہے پھر بھی حضور خوشبو لگاندے یعنی اتنی حضور نو خوشبو نال محبت ہے کہ اپنا وجود اتنا خوشبودار ہون دے باوجود نبی پاک پھر بھی خوشبو لگاندے نے امت دی تعلیم واسطے تاکہ میری امت بھی خوشبو استعمال کرے تو لہذا خوشبو استعمال کرو حضور دی سنت سمجھ کے اے میرے نبی پاک نو پسند ہے نبی پاک نو پسند ہے اب دیکھو نا خوشبو لے کے آگے اے ہر جمعے آدھے نے تے تو انہا معطر کر کے جاندے نے تسی بھی انہا پیار کریا کرو گرامی قدر حضرات رسول عربی صلی اللہ علیہ وسلم آدھی خوشبو میں بڑی معروف روایت ہمیشہ سنانا اگر نہ سناوا اس موضوع تو میرا خیال ہے میرا گزارا نہیں ہونا او بابا ہے نا میرے نبی کول تے کہہ لگا صبح بیٹی دی شادی کو تحفہ دیو بابا او کھجور دی ٹہنی تے شیشی لے آ بابا کھجور دی ٹہنی تے شیشی لے آیا نبی پاک نے اس ٹہنی نہ بازو مبارک تو پسینے دا قطرہ اتاریا تے شیشی چ بھر کے فرمایا جا بابا جدو بیٹی دلہن بن جائے تے اجو نو عطر نہ لگاویں محمد دا پسینہ لگا دے حدیث پاک چاہندا جدو بابا گیا نا گھر تے انہیں بیٹی نو عطر نہیں لگایا محمد دا پسینہ لگایا او دا داماد دولہا بن کے آیا انہیں نبی پاک دا پسینہ مبارک لگا دیتا حدیث پاک چاہندا ہے کہ انہاں دے گھر چوں اتنی خوشبو آندی سی کہ لوگ انہاں دے گھر والے اشارہ کر کے کہندے سن بیت المطیبین اے خوشبوواں والے دا گھر اے خوشبوواں والے دا گھر ہے پر ایتھے گل نہیں مکی علماء فرماندے نے اس دلہن تے دلہے چوں نبی دی خوشبو نہیں آندی اگو جڑی اولاد جمدی رہی او دے وچوں بھی محمد دی خوشبو ترنم چو پڑھنے اچھا جی ترنم چو پڑھنے یہ دو اگلی گل سناواں نہیں بولے سبحان اللہ تھوڑا حولا بولو تو انو کدھر نظر ہی نہ لگ جائے حسن چیمہ میں نو کہہ رہے ترنم چو کرو طرز لگاؤ تے تسی سبحان اللہ گھر جا کے بولے ہاتھ چوک کے بولو میں نو پتہ لگے جھوندے جاگ دے نبی پاک دے نوکرہ چو بیٹھا اجے میں کیا میں گل شروع کرن لگا امام قسطلانی رحمت اللہ علیہ میرے نبی تو 850 سال بعد پیدا ہوئے آپ فرماتے ہیں جدو میں بڑے رائے ہو گیا نبی پاک تو 900 سال دے بعد فرماتے ہیں میں مدینہ طیبہ ہو گیا میں مدینہ دیا گلیاں جو بچے پھر دے بیکھے میں پوچھا بچے کون نہیں لوگاں نے اکھیا یہ اس دلہن دی نسل جو بچے نے جنہوں نبی کریم نے پسینے دا قطرہ بھیجیا فرماتے ہیں میں انہاں بچیاں نال پیار کیتا میں ویکھ حیران رہ گیا انہاں
بچیاں جو اجے بھی محمد دی خوشبو آندی وہ جنہوں پسینے دا قطرہ میرا ماہی بیج دے وے 1000 سال تک دی نسل جو محمد دی خوشبو آندی ہے ہن میرا دل کردہ اے ساری جتنی میں گفتگو کی تھی انہوں اعلیٰ حضرت فاضل بریلوی امام اہل سنت دی زبان چا عرض کرا پھر میں تانوں نبی پاک دی اگلی پسند سناوا بے مرشدہ چپ روے کیونکہ بے مرشد نمک دے بولیا نہیں مرشد والا بولے سبحان اللہ نال دے دبی تے اپنا بھی ہاتھ چوک کے بولو سبحان اللہ ان میں تانوں پنجابی جو سناوا اچھا بولو سبحان اللہ پنجابی دا ترجمہ ہے جے کر لینے آؤں کہ تو میرا محبوب نہیں دیٹھا جنہوں بیخ کے چن شرما بے ادی راتی دن چڑھ جاوے جو مکھ تو نکاب ہٹا وے بجلی ڈردی لشک نہ مارے متا بے ادبی ہو جاوے جیو کھولے ول زلفاں دے تیرا ہی راہ بھول جاوے جیو پاوے ہاتھ پھلا ہاتھ پھلا وچ رل جاوے چمن نو سارا گلشن شیش نبا وے تابائے دا حسن مہی داؤ جتی چال نہ جھلی جاوے سانو کدرے نظر آیا سبحان اللہ کونین دیوالی نے فرمایا تو ہاڑی دنیا بچ جڑی محمد نو سب تو زیادہ چیز پسند ہے او خوشبو نبی کریم علیہ السلام نے ارشاد فرمایا تو ہاڑی دنیا چاہیے بڑی محمد نو دوسری چیز پسند ہے اگلی دوسری بیان کریے اینا تے عمل بھی کرنا سید عالم نے ارشاد فرمایا تو ہاڑی دنیا چاہیے محمد نو جڑی دوسری چیز پسند ہے فرمایا او بیوی نیک عورت کیڑی عورت پہلی خوشبو دوسری فرمایا عورت نبی کریم علیہ السلام نے عورت دا مرتبہ بدھاون واسطے دوسری چیز تے اپنی پسند چیز فرمایا عورت یعنی نیک بیوی فرمایا محمد نو بڑی پسند ہے اج تسا اپنے معاشرے چ نگاہ دوڑا کے ویکھو تے اپنے اپنے گریبان چ بھی ایک مرتبہ جھاتی پا کے ویکھو اس گھر کو آگ لگی گھر کے چراغ سے آج گھر کے اجڑ رہے کہ گھرہ میں عورت دی قدر نہیں کیتی جا رہی اپنی بیٹی واسطے معیار ہو رہے تے کسے دی بیٹی واسطے معیار ہو رہے جیڑی گھر چ بہو آ جائے او دے واسطے معیار ہو رہے تے اپنی بیٹی جیڑے گھر وچ گئی او دے واسطے ساڈا معیار ہو رہے پر سید عالم نے بیٹی ماں بہن بیوی کسے روپ چ نہیں فرمایا عورت گرامی قدر حضرات بیوی عورت دا بہترین روپ ہے
نبی کریم علیہ السلام دے گھر 11 بیویاں نے پر واہ مدینے دے تاجدارہ تیرے کردار دی عظمت تو صدقے جاواں ایک بیوی بھی کدے رسی نہیں بھائی ایتھے ایک ہوندی ہے تے ساری زندگی نبھاس ہونا نہیں ہوندا اوتھے 11 نے تے رسی کوئی بھی نہیں ساریاں راضی نے کیا کردار میرے نبی دا آؤ میری ملت دے نوجوانوں ذرا اس عورت والے پہلو تے جڑی نبی پاک دی پسند ذرا تھوڑی گفتگو کریے سید عالم نے فرمایا النکاح من سنتی فمن رغب عن سنتی فلیس منی حضور نے فرمایا نکاح میری سنت ہے حضور نے فرمایا جڑے میری سنت نے چھوڑ دیتا وہ ساڈے وچوں ہے ہی نہیں وہ ساڈے وچوں ہے ہی نہیں وہ محمد دی جماعت وچوں نہیں جڑا حضور دی سنت نو چھوڑ دے حدیث پاک دے اندر اس نوجوان جن نے نکاح نہیں کیتا جڑا شادی نہ کرے انہوں مسکین کیا گیا تے جڑی عورت شادی نہ کرے انہوں مسکین نہ کیا گیا یعنی وہ قابل رحم جڑا مرد تے عورت شادی نہ کرے کیونکہ عورت دا بہترین اور مرد دا بہترین رشتہ میاں تے بیوی والا کیویں نبی کریم علیہ السلام نے فرمایا عورت نال نکاح 4 وجہ تو کیتا جاندا ہے کتنیاں 4 وجہ پہلا فرمایا عورت دے مال دی وجہ تو نکاح کیتا جاندا ہے مال امیر عورت ویکھو جائیداد لکے آوے گی زیادہ سارا جہیز لکے آوے گی نہ بھی کچھ ہوئے شادی کرا گا او دے بھائی میں نے یورپ بھیج دے من گے میں او دے بھائی میں نے انگلینڈ بھیج دیں گے امریکہ چلا جاؤں گا امیر بی بی نہ شادی کرا حضور نے فرمایا عورت دے مال دی وجہ تو دنیا نکاح کیتا جا دوسری وجہ فرمایا عورت دے حسب دی وجہ تو او دے خاندان دی وجہ تو برادری دی وجہ تو بلند برادری والی اچھے خاندان دی عورت ادنا نکاح کیتے جاندے فرمایا عورت دے یا تے مال یا حسب دی وجہ تو شادی کیتی جاندی ہے تیسرا نبی کریم علیہ السلام نے فرمایا کہ عورت دے حسن دی وجہ تو جمال دی وجہ تو ادنا نکاح کیتا جاندے تے چوتھا نبی پاک نے فرمایا عورت دے دین دی وجہ تو ادنا نکاح کیتا جاندے تے سید عالم نے فرمایا بہترین اوہی رہندا ہے جڑا عورت دے دین دی وجہ تو ادنا نکاح کردا ہے بھائی جڑے مکان دی بنیاد ہی کمزور ہوئے نہ مال ہمیشہ رہندے نہ حسن تے جوانی ہمیشہ رہندی ہے نہ انسان دا حسب تے نسب ہمیشہ ایک طرح دا رہندا ہے پر جیڑی عورت ہوئے نا دین دار وہ جڑے گھر وچ آ جاوے گی انہوں جنت دی بہار بنا دے گی انہوں جنت بنا دے گی جس گھر دے اندر دین دار عورت آ جاوے گی کون ہے والی صلی اللہ علیہ وسلم نے فرمایا مینوں نیک عورت دنیا چ بڑی پسند ہے ہن میرے نبی دے گھر چ جڑیاں عورتاں رہندیاں نے او کیسیاں نے تے کنیاں راضی نے نبی پاک ایک دن اما عائشہ نوں فرمان لگے عائشہ جو تو میرے نال ناراض ہوویں تے مینوں پتہ ہوندا تے جدوں راضی ہوویں پھر بھی پتہ ہوندا ہے اما عائشہ عرض کرتی یا رسول اللہ تو ہانوں کیویں پتہ چل جاندا ہے حضور علیہ السلام نے فرمایا جدوں تو میرے تے خوش ہوویں نا گل کرے نا تے اودوں کہنی ہے مینوں رب محمد دی قسم ہے تے جے تینوں میرے نال غصہ ہووے نا تے پھر تو گل کرے تے پھر کہنی ہے مینوں حضرت ابراہیم دے رب دی قسم ہے اما عائشہ صدیقہ کو جواب پتہ کی دیتا عرض کر دیا نے یا رسول اللہ جے سچی پوچھو نا تے ابراہیم علیہ السلام دا تے ایویں نام ہی لینیاں دل وچ تے اس ویلے بھی تسی وسدے ہوندے ہو 11 بیویاں نے پر ویڑے دا ماحول کی ہے اج پتہ ہے گھراں چ لڑائیاں ختم کیوں نہیں ہو رہی کیونکہ ساڈے ویڑے دا ماحول نبی دے ویڑے والا نہیں میں اکثر یہ بات سنانا نبی دے ویڑے دا ماحول کی ہے نوجوان پڑھے لکھے بیٹھے میں تہاڈے نام اج دی تقریر کرن لگا اے پیغام میں تہاڈے نام کرن لگا اما عائشہ صدیقہ تے نبی پاک کٹھے بیٹھے تے اما عائشہ صدیقہ نبی پاک نے پوچھ دیا نے یا رسول اللہ ذرا دسیا جے تہانوں میرے نال کنا کو پیار ہے تے تسی سبحان اللہ گھر جا کے تسی گل نہیں سمجھے بھائی جگ کرے نبی نال پیار رب کرے نبی نال پیار او نبی نو پیاں پوچھ دیاں تہانوں میرے نال کنا پیار ہے عورت دی فطرت چ شامل ہوندا ہے عورت دا دل کردا ہے بیوی دا دل کردا ہے اے عورت دی فطرت چ شامل ہے کہ او چاہندی ہے میرا شوہر میرے نال بار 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 محبت دا اظہار کرے اے عورت دی کمزوری
وسدیاں نبی دے ویڑے نے پر عورت والی او کمزوری وچ موجود ہے نبی نو پیا پوچھ دیا نے یا رسول اللہ ذرا دسیا جے تہانوں میرے نال کتنا کو پیار ہے پھر واہ کملی والے تیرے جواب دیواں تو صدقے جاواں امت دی تبلیغ واسطے میرے نبی نے اس طرح کر کے نہ اپنی کملی دا کونا مبارک پکڑیا اس طرح کر کے گرا لگائی تے زور نہ پیچ کے نبی پاک فرما دے نے آشا منو تیرے نال اینا پیار ہے اس دن تو بعد جدو بھی کہتے اما عائشہ صدیقہ تے نبی پاک نے کٹھیاں بیٹھنا تے اما عائشہ صدیقہ نے پوچھنا یا رسول اللہ او گنڈ دا کی حال ہے حضور نے فرمانا او میں پکی ہے او میں پکی ہے آؤ جے تسی چاہتے ہو کہ بیڑے اچھو سکون آ جائے اپنے بیڑے اچھو نظام مصطفیٰ دے بیڑے والا بنا آج سادہ کی حال ہے آج دا نوجوان سور دن اپنے یارہ دوستہ میں ہسدا کھیڑدا ہوٹلی کردا تکے کباب کھاندا گیماں کھیلدا پر جو ہی گھر دا دروازہ داخل ہوئے نا تے انج لگدا بندہ نہیں جن آ گیا ہے نا ہاں اپنے گھرہ جھاتی بار کے بیکھو نا بندہ گھر وچ مردہ آجے نا تے عورتاں چھپ دیا پھر دیا بچے چھپ دے پھر دے جن آ گیا گھر بار ہوٹلی کر رہے ہس دے کھیڑ دے کہہ کے لگا رہے تھے گھر آوے نا تے بیوی دے سامنے چودری بن روب والی شخصیت میرے کو ڈر کے روے ہے نا او دا بھی جواب میں دینا انشاءاللہ وجہ کی یہ یاد رکھو مڑ یاد رکھو حضرت عمر فاروق فرماندے نے کہ گھر آؤ تے بچے بن جاؤ باہر جاؤ تے زمانے دے سردار بن جاؤ اسا معاملہ الٹ کر دیتا باہر بچے تے گھر چودری ہے نا گھر بچو پر جے تو سا گھر دا ماحول ٹھیک کرنا ہے پھر انج کریا کرو بار جاؤ تے زمانے دے سردار تے چودری بن جاؤ تے گھر آؤ تے بچے بن جاؤ نبی پاک اما عائشہ صدیقہ نہ کھیڑ دے سن حضور نے ایک دن فرمایا عائشہ دوڑیے نہیں بولے سبحان اللہ ان میں تھوڑی صلاح بھی کر دیا مردہ دی عورتہ والا بھی ماؤں لگا کون ہے دے بابی نے فرمایا عائشہ میں نہ دوڑ لگانی اما عائشہ فرما دی اس ویلے میں دبلی پتلی ساتھ میں دوڑ لگا دیتی آج 2023 عیسوی جا رہے آخری مہینے بر روا دبا ماسی اتنا ماڈرن دور آگے تو ہاڑے چھ کوئی ہے جڑا اٹھ کے آکے آسی صاحب میں اپنی بیوی نہ دوڑ لگانا کوئی ہے نہیں نا اتنا ماڈرن دور ہے پر آج بھی کوئی اپنی بیوی نہ دوڑ نہیں لگانا پھر واہ کملی والے تیرے ورگا ماڈرن کون ہو سکتا ہے میرے نبی نے فرمایا عائشہ میں نہ دوڑنا ہی پردے دے اندر اما عائشہ فرما دیا میں دوڑ لگا دی فرما دیا میں دبلی پتلی سے میں اگے گزر گئی اگے گزر گئی جدو کدے کٹھیا بیٹھنا تے اما عائشہ صدیقہ نبی پاک نے پتہ کی کہنا جت گئی سانا میں جت گئی اور سو گزر گیا اما عائشہ فرما دیا میرا جسم فربا ہو گیا ایک دن میں نبی پاک نے سفر تے جاری تے حضور نے فرمایا صحابہ ذرا تسی اگے اگے جاؤ تے میں تے عائشہ پیچھے آنے صحابہ جب دور چل گئے نبی پاک نے فرمایا عائشہ دوڑیے اما عائشہ فرما دیا میں آؤ ویکھا نہ تو ویکھا دوڑ لگا دیتی پر نبی پاک اگے گزر گئے حضور موڑ کے فرما دے لے عائشہ ہن میرے نہ ماری بدلے پورے ہو گئے آئی میرے نبی دے بیڑے دا ماحول آئی بیڑے دا ماحول یاد رکھیں عورت کیوں پساتے بابا جی نے آکھیا کہ چکے فرمائشہ زیادہ کر دیا اس واسطے پر آؤ میں تو ہانو اس دابی جواب دے دے نوجوانو جڑے ویلے اللہ نے آدم علیہ السلام پیدا کیتا آدم علیہ السلام تخلیق کیتا ساری جنت اندر سارے فرشتے نورین کہ آدم خاکی ہے اللہ دے نبی آدم علیہ السلام دا جنت اندر دل نہیں لگے دا
جدھر ویکھدے نے فرشتے نظر آ رہے انسان نظر نہیں آ رہے آدم علیہ السلام پریشانی دے عالم دے اندر سو گئے اللہ نے آدم دی پسلی دے وچوں حضرت اما حوا نو پیدا کیتا اما حوا جڑے ویلے آدم دے قریب بیٹھ گئیاں آدم دی اگ کھل گئی حضرت آدم علیہ السلام پہ حضرت اما حوا ول ویکھیا فرمان لگے تو کون ہے فرمان لگیا میں عورت ہوں فرما دینا کتھوں آئی ہے فرما دیا میں تہاڈی پسلی جو پیدا کیتی گئی ہوں آدم نے عرض کی تھی اللہ اے حوا نو کیوں پیدا کیتا اللہ نے فرمایا تیرے سکون واسطے پیدا کیتا تیرے سکون واسطے پیدا کیتا پتہ چلے عورت نو مرد دے سکون واسطے پیدا کیتا گیا ہے ہر انسان اپنے گھر جاندا مرد جدو شام ویلے گھر جاندا سارے زمانے دا تھکیا سارے زمانے دے تھپیڑے کھاؤ کے جدو مرد گھر جاندا ہے اپنے دروازے چو انٹر ہوندا ہے اپنے دروازے چو داخل ہوندا ہے اس واسطے گھر جاندا میں گھر سکون واسطے جا رہا ہوں میں گھر سکون واسطے جا رہا ہوں کہ مرد نو گھر وچ سکون نہ ملے پھر وہ باہر سکون ڈھونڈدا ہے میں عورتاں دے نام بھی پیغام دینا چاہنا مرد گھر وچ سکون واسطے آندا ہے جیڑیاں عورتاں شکایت کردیاں نے میرا مرد گھر نہیں آندا ساری ساری رات باہر گزار کے آ جاندا ہے وے کدھر تیرا قصور تے نہیں عورت نو تے مرد سکون لی بنایا گیا جنوں گھر وچ سکون نہ ملے گا پھر مرد باہر جاوے گا عورت دی ذمہ داری ہے مرد نو سکون گھر دے اندر مہیا کرے تاکہ مرد باہر نہ جاوے عورت مرد سکون واسطے پیدا کی گئی نوجوان میرے نبی نے فرمایا اللہ نے بھی قرآن کے فرمایا ہن لباس لکم وانتم لباس لہن اللہ فرماتا ہو تو ہاڈا لباس نے تسی اپنی بیویاں دا لباس لباس انسان دے جسم دے عیب چھپا دیندا ہے پتہ لگیا مرد عورت دے عیب چھپاندا ہے نیک بیویاں شوہر دے عیب چھپاندیاں لباس عیب چھپاندا ہے نا اللہ فرماتا ہن لباس لکم وانتم لباس لہن اللہ نے فرمایا او تو ہاڈا لباس نے تسی انہاں دا لباس لباس انسان دے وجود دے عیب چھپاندا ہے اس واسطے نیک شوہر بیوی دے عیب چھپاندا ہے تے نیک بیوی شوہر دے عیب چھپاندی ہے یاد رکھیو جیڑی عورت اپنے مرد دی بد اخلاقی تے ظلم تے صبر کرے اللہ قیامت دے دن اس عورت نو حضرت آسیہ ورگا ثواب عطا کرے گا او جڑی فرعون دے گھر رہ کے تے فرعون دے ظلم برداشت کر گئی جڑی عورت اپنے مرد دی بد اخلاقی تے صبر کرے اللہ نو آسیہ ورگا ثواب دے گا تے جڑا مرد اپنی عورت دی بد اخلاقی تے صبر کرے اللہ نو صبر ایوب والا ثواب عطا کرے گا انہوں صبر ایوب والا پر امام غزالی نے ایک بڑی محبت دی بات لکھی توجہ ہے مرد بڑا نیک ہوئے نا تے بڑا تحمل مزاج در گزر کرنے والا ہوئے تے انہوں اپنی عورت غصہ آ جائے نا تو وہ اپنا غصہ پی جاوے تو اس بات تے بڑا فخر کردہ ہے کہ میں اپنی بیوی تے غصہ نہیں کیتا لہذا میں بہت اچھا مردہ پر امام غزالی اس تو اگلی بات کی تھی آپ فرماتے ہیں مرد دا اچھا ہونا صرف اے نہیں کہ انہوں اپنی عورت تے غصہ آوے کہ وہ اپنی بیوی تے غصہ نہ کرے تے در گزر کر کے غصہ پی جاوے آپ فرماتے ہیں اس تو اچھا مرد او ہوندہ ہے کہ جدو بیوی نو غصہ آ جائے نا ادو خاموش ہو کے ادیاں بھی ساری سنا اسی اپنا غصہ تے پی جانے پر عورت مرد تے غصہ کرے مرد اے نہیں برداشت کرتا طلاقہ کیوں ہو رہی ہیں کہ جو ہی مرد غصے چاہیا صبر کیتا مگر جدو عورت بولی پھر برداشت نہیں مرد اپنا غصہ تے پی جادا ہے عورت دا غصہ برداشت نہیں کردا پر امام غزالی رحمت اللہ علیہ فرماتے ہیں جڑا عورت غصے نو برداشت کر جائے انہوں رب بڑے مرتبے عطا کر دے حضرت شیخ ابو الحسن خرقانی سارے نقش بندیاں دے بہت بڑے بزرگ گزرے نے میں آخری بات کراں پھر انشاءاللہ اگلے جمعے اگلی انشاءاللہ باتاں اتھو ہی آغاز کریں گے دروازہ کھڑکیا بیوی نے پوچھا کون
دو مرید کھڑے سن باہر انہاں عرض کیتی اسی حضور شیخ کامل حضرت خواجہ خواجگاں امام الاولیاء تاجدار ولایت تاجدار نقشبندیت حضرت خواجہ ابو الحسن خرقانی رحمت اللہ علیہ دی زیارت کرن آیا بیوی ابو الحسن خرقانی دے گھر وسدی ہے مگر ہے بیوی نا کہنے لگی کیڑے پیر صاحب ہونا کہا جی حضرت خواجہ ابو الحسن خرقانی تے بیوی اپنے شوہر دی عظمت نہیں مان دی جلدی کہنے لگی جیویں دا پیر ہوئیں دے تسی مرید او بھی فراڈیات ہے تسی بھی فراڈی ہے دوڑ جاؤ کوئی ایتھے پیر شیر نہیں انہاں نو خیال آیا سی تے ایڈی دور تو پیر صاحب دا نام سن کے آئے سا تے گھر وچ بیوی نہیں مان دی یہ کیویں دے پیر نہیں او بدزن ہو کے ٹر پہ بار بازار کے لوگوں نے پوچھا انہاں کہا بیوی انج دی ہے او واقعی اللہ دے ولی نے بڑے پائے دے ولی نے پوچھا کتھے ملن گے آکھے جنگل چ کدرے لکڑیاں کٹن واسطے گئے نے جاؤ جنگل چ ملن گے مرید جنگل چ گئے تے ویکھیا حضرت خواجہ ابو الحسن خرقانی لکڑیاں لے کے آ رہے پر لکڑیاں لے کے کنج آ رہے لکڑیاں دا گٹھا بنا کے شیر اتے رکھیا ہے تے ہاتھ وچ سپ دا کوڑا پکڑیا ہے او مریدہ قدم بوسی دست بوسی کی تھی تے عرض کی تھی لاجپال ایتھے شیر دے اتے سواری پہ کر دے اتے شیر نو غلام بنایا جے ہاتھ وچ سپ دا کوڑا پکڑے تے گھر وچ بیوی ایڈی نہ فرمانے انہوں کیوں نہیں درست کر دے آپ نے فرمایا او دیاں بد اخلاقیاں تے صبر کرنا رب نے منو جنگل دے شیراں تے بھی حکمرانی عطا کی تھی جڑا عورت دی بد اخلاقی تے صبر کر دے پھر رب انہوں مرتبے کیسے عطا کر دے دے تو گرامی قدر حضرات صرف اے نہیں کہ اپنا غصہ پینا ہے بلکہ عورت بد اخلاق ہوئے نبی پاک نے فرمایا تینوں اگر کوئی ایک دی عادت بری لگ دی ہے تو حضور نے فرمایا کوئی عادت چنگی بھی تھی ہوئے گی نا آپ نے فرمایا بری عادت وال کیوں بیکھنا ہوتی کہ چنگی عادت والی بیکھنا اور حضور نے فرمایا عورت مرد دی پسلی جو پیدا ہوئی اور پسلی ٹیڑی ہوندی ہے ڈینگی ہوندی ہے ہر پسلی ٹیڑی ہے عورت بھی ٹیڑی ہے پسلی نو سیدھا کرو گے ٹوٹ جائے گی پر سیدھی نہیں ہوئے گی عورت بھی سیدھی نہیں ہو سکتی ٹوٹ جاوے گی سیدھی نہیں ہو سکتی نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا بہترین مرد اوے سمجھدار مرد اوے جڑا عورت دے ٹیڑے پن تو فائدہ اٹھا لوے ٹیڑے پن تو فائدہ اٹھاوے مرد دی عقل مندی او دی فراست ہے کہ او عورت کو کیویں کم لے لے تو لہذا اے مرد دی فراست ہے نبی کریم علیہ السلام نے فرمایا ایک منو تو ہڑی دنیا جو خوشبو پسند ہے تے دوسری نیک عورت پسند ہے انشاءاللہ تیسری پسند اگلے جو میں شروع کریں گے پھر اس تو بعد صحابہ دیا پسندہ سناما گے اللہ تعالیٰ سانو عمل دی توفیق عطا فرمائے آمین و آخر دعوایا ان الحمد